من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزقا طوعا وتمتعه فيها طويلا یا ربا یا ربا یا ربا محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرجا قائم آل محمد بلند صلوات عزت زہرات اپنے اپنے ٹرائے دے بہترین اجر واسطے ایک صلوات عزت ابو الفضل اللباس تے پڑھو اللہم صلی علی محمد صادق آل محمد فرمیندن جڑا بندہ ساڑی ذات تے خوش ہو کے درود بھیجے ان در رزق کچھ کمی نہیں آ سکتی بلند صلوات اللہم نعرہ تکبیر ماشاءاللہ کافی حضرات شریف فرماؤ سارے صاحبان اول تو آخر تک کی اقتبان جواب دو نعرہ تکبیر نعرہ رسالت سب بولو نعرہ رسالت ایک زبان نعرہ حیدری آخری حلالی تک نام حیدر دی گونج ہوئے سجا ہاتھ بلند کر کے نعرہ حیدری حسینیات سب بولو حسینیات یزیدیات یزیدیات پاک سیدات دشمن تلانت باہر میں آقا دی عمد و سلامتی تے باعوض بلند صلوات اللہم صلی اللہ ماشاءاللہ جنت للمؤمنین برس رخسار وارث صلوات وصلاة وسلام علی سیدات وجلیلت مخدومت المحرومہ پیو دے دربار جو خالی والائی میرے بھیرات تشریف فرمائیں بھیرامان دے حوالے ممبر کرام وسلام علی سیدات وجلیلت مخدومت المحرومہ محرومت ان میراث ابیہا
दरबार खलोवन दे बाद सज्जा हाथ मेरी सैन हसन दे सर ते रखिया, दूसरा हाथ हुसैन दे सर ते रखिया ते रो रो के मेरी सैन आदी है मैं पुत्रा दी कसम चैनिया, मैं सच्चे प्यो दी सच्ची धिया। रो के मेरी सैन आदी है मेरे प्यो संभाल ले आई, कानून उंदे बदला नहीं, बीबी आदिए हक ना पिया दे। बै मिंबर उते उंदा लिखिया तां झुठला नहीं। मेरी सैन दरबार उच्चा वैन करके आदिए हाय कता कैद ज़ैनब ते मेरे सामने मोहरा ला नहीं, बीबी आदी है मेरे पुत्र रुलना हाय जंगला विच वो मेरी थी बाजार बुला। एक और मैं तुहाडे हवाले कर अपना असहाब तो मंगदी पईया, मेरी सैन रो के आदी है मैं प्यो दे इल्म दी, हाय वारिस हाँ मत समझे मैं भूल गई। मेरी सैन तुम पुत्रा दे मोटे दा सहारा लिया उच्चा वैन करके बीबी आदी है बहु नहीं खड़ा संगदी ते सुल्तान प्यो दी धिया, बीबी आदी है मेरे कोई नहीं मान, भिरावा वाले ताइयों खाली वेंदी पई। मां हुसैन दी थोड़ी इबादत कबूल फरमावे। हाज़री जरूरी है, लंबा सफर करके थोड़े सामने हाजिर होया, लंबा नहीं पढ़ना, फकत बानी मजलिस की हैसियत नाल हाजिरी हुई है। मेरे शिया सुनने भाइयों, ज़ाकिरीन एक घंटे की तमहीद के बाद जड़ा जुमला लोगों तक मातम वास्ते पहुँचे हैं, मैं पहले जुमले ते मुसाहिब दा पहाड़ तुहाडे हवाले करन लगा। रोंदा यो जिंदा कई नुकसान होवे, जनाजे च 1000 बंदा भी होवे ते सारे नहीं रोंदे, रोंदा यो जिंदा कुछ लगदा होवे। रोसे इतना जितना मेरी सैना लिया चाहते इतना मारिया लोग नबी दी धी कि जद तक मेरी सैन दरबार दे बाद जिंदा रही है, पुत्रा तो चेहरा छुपा के जिंदा रही। मरहबा मरहबा मां हुसैन दी राज़ी ने शाला अपने किसी गम में न रोवो। जितनी देर भी बाबे तो बाद मेरी सैन जिंदा रहे, तारीख आदि है मेरी सैन सज्जे हाथ नाल तस्बीह नहीं पढ़ सकते। तुहाडा एक लम्हा भी मैं जाया नहीं करना। इस जुमले ते मैं पहला वैन दा आगाज कर दे सां। ओ मेरे वतन इमामिया कॉलोनी आलियो, मैं तुहाडे ते सवाल करेंदा। बादशाह अली ते औखा वेला कूफे च आए, कूफे च ते सरदार हैं मेरे मौला, मगर जेड़े वेले मेरी सैन ते औखी बनी है ते मेरी सैन बादशाह अली नु कोल बुलाए ते जिंदगी च पहली बार मेरी सैन ज़हरा सिर तो सड़ी हुई चादर लहाई है ते अपने गल चादर पा के मेरी सैन रो के आख्या, या अली मैं सुन बैठी हाँ, मदीने दे लोग तेनू सलाम नहीं करेंदे, जेड़ा
بہادر علی دیوار ٹکر مار کے آدھے نہیں زہرا گل اگے واد گئی ہے ہن میں سلام کریں دا لوگ جواب نہیں دیں مرحبا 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 ماں حسین درازی نے قیامت دا منظر میڈیسین سر تو تطہیر علی چادر لہائی اپنے گل وچ پائی بادشاہ علی ابن ابی طالب علیہ السلام دے سامنے ان دو میں ہاتھ بن کے میڈیسین فرمایا یا علی میں زہرا ہو کے تواڈے سامنے ہاتھ بن کے آدیاں زندگی وچ زہرا کولوں کوئی غلطی ہو گئی ہوئے نبی دی دھی سمجھ کے مینوں معاف کرے اے عزادار جملے تے ممبر حل دے ویکھن کل سین دے اندر قیامت دا منظر اس ویلے ڈھائی مار کے زمانے دا امام روندا ہے تے زہرا نو ہاں اللہ کیا دے زہرا میں امام ہو کے گواہی دینا تو غلطیاں تے جرماں تو پا کے اس لوچا وین کر کے حسین دی ماں دی یا علی تسی یاد ہو میں غلطیاں تے جرماں تو پا کا او کمینہ کیوں آندا ہے زہرا تو مسئلے تو بھول گئی مرحبا مرحبا ماں حسین درازی نے او ظالم کیوں آتا ہے زہرا تو بھول گئی ہیں عزاداروں قیامت دا منظر میڈی سین کچھ وصیتہ کیتیاں روز سن دے ذاکرین دی زبانی میں زیادہ تفصیل اچھ نہیں جاؤنا چاہتا عزاداران نے مظلوم کربلا میڈی سین رو کے فرمایا یا علی میرے جنازے دا اعلان نہ کرامیں یا علی میرے جنازے تے نہ آوے جس حسین دے ویدھیاں میرے منہ تے تماچا مارے یا علی میرا جنازہ رات نو چاویں یا علی میری قبر دا نشان مٹاویں عزادارو قیامت دا منظر کچھ وصیتاں کرن دے بعد میڈی سین دوہاں پترانو اپنے کول بلایا تے رو کے فرمایا حسین نانے دی قبر تے جاؤ تے جا کے دعا کرو نانا ساڑی میں ماں بیمارے اماں ہر سانہ پہ مردیے عزاداروں قیامت دا منظر دو میں پتر ٹر دے جو میں نانے دے روزے تے آئیں حسن امیرے جو نانے دی سیران دی آکے کھلو گئے حسین غریبے نانے دے پیران لی جاتے آکے حسین مٹی تے بہ گئے تو رو کیا دے حسن بھیرا کرنا نانے نال گل جڑی کرنا آیا حسین آدن لحظہ گزریے میں غور کیتے میرے بھیرا حسن دے لب حل دن مگر آواز نہیں آندہ حسین ترکھے قدم چاہ کے ڈرے بھیرا دا موٹا ہلا کیا دے ہٹ جا تو امیریں امیرانو منگن دوال نہیں آندہ میں کربلا دا غریباں میں جانا نبیاں دا سلطان جانے او امامیہ کلونی دے غیور عزادارو حسین باندھا نانے دی قبر تے بہ گیا سیدہ دا نانا میں حسین سیدہ دا نانا آج لباس منگن نہیں آئے سیدہ دا نانا آج سواری لون نہیں آئے ہے کوئی ماتم کرنا لا نبی دی بھید غربت قیامت منظرہ حسین نانے دی قبر تے بھڑے اچھا وین کر کے آدھے نانا اتنا پوچھنا آیا کون آئے جڑے میری ماں نو مار دے رہے ہائے کر کے رونا لیا نبیاں دے سلطان دی قبر حل گئی نبی آدن حسین میں نے دکھ سنا رونا لے دکھا گیا حسین نانے دی قبر تے جھڑے اچھا وین کر کے آدھے نانا جتھا رک گئے لوگ آگ لے کے آگئے نکے نکے ہاتھ بان کے آدھے نانا ایک ظالمہ نانا اس دی نظر میری ماں دے برکے تے پئیے نانا ظالم دے ہاتھ پھر کوئی ظلم دا سامان ہے نانا ظالمیو جوار کی تے تڑی بھی مٹی تے جھڑ پئیے اچھا وین کر کے آدھی یا علی جلدی آ میرا ہاتھ تروٹ گیا ہے مرحبا ماتم مرحبا قیامت دا منظرہ نبی آدن حسین وعد کیا ہویا رونا لیا حسن کے ودے نانے دی قبر تے متھا مار کے آدھے نانا دعا کرامن آیا ساڑی ماں بیمار رونا لیا حسین تیز قدم چاہ کے ڈرے برا
دا ہلا گیا دے امیر بھرا تسا کٹھیاں رہنا ہے میں کربلا دا غریبا حسین نانے دی قبر تے جھڑے ہے اچھا وین کر گیا دے نانا اے امیر ہے گلہ میرا لیاں کریں دے نانا میں دساوا اما بیمار نہیں اما زخمی ہے نانا بلدہ یا دروازہ میری ماں دے سٹیا بلدے تاک کھلوین کر گیا دیئے بابا قبر چوا کھائے بھی رول گئیے رسول اللہ نو مکان دیو یار جندہ سب تو بڑا نقصان ہوئے مرحبا مرحبا ایک منزل بلند کرے آئے قیامت کا منظرہ نبی دی قبر پھٹ گئی نبی آدن حسین میرے نیڑیا حسن بچڑا میرے گالج بائی پا کہیں ویلے حسن دا رخسار جمدے آئین کہیں ویلے حسین دی گردن جمدے آئین پترانو ہاں نہ لایا حقل مار کے آدن دعا مانا منگاؤ گھار ٹور جاؤ ماں مار گئی ہے اوے جوانو جوڑی نبی دے روزے کو دوڑ کے نکلیے تاریخ دا جملہ ہے ایک گلی دا موڑ آئے حسین مود بھار جھڑے آئے نکے نکے ہاتھ بڑھا کے آتا ہے میں نال رلا او میری دید موک گئی ہے مرحبا آخری وین روڑا لیا قیامت منظرہ اوکھے تے بھامے سوکھے دوویں پتر اپنی حویلی دے سامنے آئیں قیامت منظرہ حویلی دی کیڑی حالت ہے سامنے بادشاہ لیے جندے موڑے تے بیل چاہے دیوار تے ٹکر مار کے آدھا ہے ہائے زہرا رومنا لیا حسین تیز قدم چاہ کے ڈرے ہے نکے نکے ہاتھ بان کے آدھا ہے بابا اممہ دسے ہے جو اممہ ٹر گئی ہے اچھا وین کر کے آدھن حسین تسی مانو ملو میں زہرا دی قبر بناوا اچھا وین کر کے آدھے بابا کمبر نو بھیجو سلیمان نو بھیجو جیتا بہادر علی دیوار جو ٹکر ماری ہے اچھا وین کر کے آدھے کیویں دورا جیڑا ویندا مسلمان مرے دے آئے ہر کوئی حساس کے آدھے زہرا دی قبر علی بناوے مرحبا رونا لے حسن ماں دے کول آئے ماں دے گالج بائی بائیاں حسین کہیں ویلے سجے جھن دے کہیں ویلے کھبے جھن دے قیامت منظرہ اچھا وین کر گیا دے حسن ویر ماں دے گالج بائی کڑ مہمان ملنے اوے جوانو حسن ماں دے گالج بائی کڑیاں اجے حسین ہاتھ وٹھایا یا زہرا دے سامک گئے حسین باندھا باندھا مٹی تے جھڑ پیے حقل مار کیا دے اج پگ لگ گئی ہے تو امیر میں کربلا دا غریبا آواز آدے میں بھج دے گھوڑے کو لہڑے مرحبا قیامت دا منظرہ میری مجال نہیں جوانوں میں اپنے سین دا غسل و کفن پڑا میری سین دا غسل و کفن پڑھن دی طہارت اللہ نبیان دی زبان اچ نہیں رکھی القصہ جنازہ تیار ہوئے قیامت منظرہ علی ڈھائی مار کے رونے حقل مار کے آدن حسن لال کوئی رہ نہ گیا ہوئے تیری ماں دا جنازہ چاہیے حقل مار کے آدھے بابا ہر کوئی آیا ہے حسین نہیں آیا مرونیا موقع میں نہ پڑا علی پتر دے نزدیک آئین حقل مار کے آدن حسین جلدی آ تیری ماں دا جنازہ چاہیے قیامت دا منظرہ حسین مٹی تے جھڑیے نکے نکے آت بان کے آدھے بابا میں ماں نال نرازا اممہ حسن ملیے میں بائی بدھائیاں اممہ دی روح پر آل کر گئی قیامت دا منظرہ زہرا دے کفن دے بند کھول گئے کفن جو بائی بدھا کے آدھیے میرا بھج دے گھوڑے تو لہنا لا قیامت دا منظرہ جوانو
وسیع عالم